رکوع دے وچ وی سوالیاں دی ایہہ جھولیاں نوں چا پر کریندا، جے نال وی وچ سکون آندا۔ ایمان تازہ، ایمان علی ہے۔ نعرہ سناؤ نا علی دے ناں تے، ایمان تازہ۔ یا علی، یا علی، یا علی۔ مرشد پاک، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ سائیں، اک گواہی، میں علی ولی اللہ پڑھیا، میری گواہی دیوݨ حق ہے کہ حسین توحید رسالت دی تینوں ہے کروائی پہچان ہے۔ شاباش۔ حسین توحید رسالت دی تینوں ہے کروائی پہچان ہے۔ ودا کلمہ پڑھنا ہے احمد دا، ابی طالب دا احسان ہے۔ سردار عرب تے شک کرنا ہے، کیڈا پاگل ہے انسان ہے، جیندے 12 پتر امام ہوون، اوکوں آہدے ہن عمران ہے۔ بڑی مہربانی جناب واصف صاحب، بڑی مہربانی۔ شعر ہے جی کہ پراں نہ ونجو، ڈنگے بیٹھن چال۔ واہ واہ۔ سو نوں تے بڑا بھائی تے بھائی تے تلے ویکھ کے ہی بیٹھا ہے پیا۔ جناب عباس بھٹہ، من جملہ میرے دوست احباب، انھے واہ پچھوں بھجن دا فائدہ ہی کوئی نہیں۔ ہائے۔ واہ، واہ، واہ۔ جناب اورنگزیب پاک آرمی، انھے واہ پچھوں بھجن دا فائدہ ہی کوئی نہیں۔ اگوں مکے نہیں ضد نہ نہ دی۔ مطلوب نوں اتنا علم تاں ہووے، اونوں طلب اے میری ہاں دی۔ سکھ تھوڑ دا جذبہ ہک ہووے۔ جناب مہر عامر خان، سکھ تھوڑ دا جذبہ ہک ہووے، ہووے ساج برابر ساں دی۔ سانگے توڑ وسیم اوہے چڑھدے ہن، رلے جدن دلیل دعاں دی۔ کیا بات ہے، واہ جی واہ۔ مہربانی کہ میرے اگلے بخت وسیم نہیں رہے۔ شاباش۔ نالے مخدوم صاحب، میرے اگلے بخت وسیم نہیں رہے، نالے سر سنگتاں دی چھاں نہیں۔ میتھے سٹ نہیں کانجن درداں دی، دکھ جھلن دے قابل ہاں نہیں۔ تیرے سابقہ سیک تے حسناں توں سکا اکھیں چوں اجن چنا نہیں۔ ہٹ آیاں پیار دے پتناں توں، ذمہ چایا جدن ملاں نہیں۔ مہربانی جی، مہربانی، مہربانی، مہربانی جناب، مہربانی۔ بڑی مہربانی تابعدار، تابعدار۔ میرے اگلے بخت وسیم نہیں رہے، نالے سر سنگتاں دی چھاں نہیں۔ میتھے سٹ نہیں کانجن درداں دی، دکھ جھلن دے قابل ہاں نہیں۔ تیرے سابقہ سیک تے حسناں توں سکا اکھیں چوں اجن چنا نہیں۔ ہٹ آیاں پیار دے پتناں توں، ذمہ چایا جدن ملاں نہیں۔ بڑی مہربانی کہ دکھ راضی کریساں، وعدہ رہے جی، راضی کرساں۔ کہ دکھ سنگت دے ساہنے خوش ہو کے۔ واہ واہ۔ شاہ جی، دکھ سنگت دے ساہنے خوش ہو کے، جیڈی ہوئی اے پیڑ جنائی نہیں۔ شاباش۔ دکھ سنگت دے ساہنے خوش ہو کے، جیڈی ہوئی اے پیڑ جنائی نہیں۔ سد جدن وی لگدیاں ماریا ہے، ہاں اپڑیا نیت وٹائی نہیں۔ ہاں اپڑیا نیت وٹائی نہیں۔ لج پالی دودھ دی گھٹی چ ڈئی ہے۔ واہ واہ۔ ہاں نسلی نسل پنائی نہیں۔ دکھ اندر وسیم ولیٹی رکھنے، دوئے کن نوں ہوں سنائی نہیں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ بڑی مہربانی۔ شعر ہے کہ ساری زندگی لگدیاں قید اچ رکھیا ہے، تنگ نظری دے زندان اچ۔ ہائے ہائے۔ واہ، واہ، واہ۔ ساری زندگی لگدیاں قید اچ رکھیا ہے، تنگ نظری دے زندان اچ۔ لجپال وسیم پنیندے نہیں۔ بھلا نہیں کھادا گئی ہے۔ ہاں۔ میں گھٹ پانی دے بھرن دے تو مڑ توں راضی کرنا۔ ہک چنگا جیہا بندہ آہی نا، تے اوہدی پرے جے کئی ہووے تے او جناب پرے بنے بیٹھا، اوہدا پتر ہک ایڈا سارا ہووے۔ او آیا نا، او ایدے پرے بندہ بیٹھے تے ایدے ہک ہوندی پلاسٹک دی ٹرین بنی ہوئی تے او پٹڑی بنی ہوئی۔ او ایتھوں چلاونی تے ٹیں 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 کریندی ایتھے آ جاوے، اگوں ہتھ تے رکھے۔ او آکھے وے گڈی ٹیشن تے آ گئی ہے، جس بے غیرت لہنا لہہ جاؤ، جس بے غیرت چڑھنا چڑھ جاؤ۔ او جناب جی مڑ چھوڑے، مڑ نیا تے مڑ اولا، مڑ چھوڑے، مڑ اولا، اوہدے پیو نوں او گل چنگی نہ لگی۔ او سنجے جناب پٹڑی سمیت چائی تے لتاں دی اپنے تے رکھی۔ او آیا، اس آکھیا بابا ڈٹھے، ہن میں دے جا تے میں اوہدا مال والی بنی میں کھیڈنا۔ او بھائی، اتھوں چائی تے ستھا تے مڑ تے رکھی۔ انہیں بٹن منڈیا تو انہیں چلدی چلدی جو آئی نا، اس ہتھ تے رکھیا، اس آکھیا ہاں وے گڈی ٹیشن تے آ گئی ہے۔ جس بے غیرت لہنا لہہ جاؤ، جس بے غیرت چڑھنا چڑھ جاؤ۔ اگے ہک بے غیرت دی وجہ توں ادھا گھنٹہ لیٹ ہو گئی ہے۔ اسے طرح ہک بے غیرت دی وجہ توں لیٹ ہو گیا۔ ساری زندگی لگدیاں قید اچ رکھیا ہے، تنگ نظری دے زندان اچ۔ ایہو جرم آ خلق دا تاجر ہاموں، خود غرض وسیم جہان اچ۔ چنگے کر کے درد خریدنے پئے، نبھ زندگی گئی ارمان اچ۔ ہر حسرت نوں دفنایا ہے مایوسیاں دے گستان اچ۔ جیہڑے گھاٹے جھلن دے عادی ہوون، نفعیاں نوں جن نہیں سکدے۔ ہائے، ہائے، ہائے۔ لجپال وسیم پنیندے ہن، پر کہیں نوں پن نہیں سکدے۔ بے ہنرے جال محبتاں دے وڈھ سکدن، بن نہیں سکدے۔ بندے نسلی شکوہ کہیں دا وی کسے حال اچ سن نہیں سکدے۔ کیا بات ہے۔ بڑی مہربانی بھائی۔ دوہڑا سنا رہیا تہاڈے واسطے جی۔ حیاتیاں۔ کہ ٹلی رت اچ جذبے زندگی دے ہک بشر جوان چا کیتن۔ ہائے، ہائے، ہائے۔ مہربانی جناب، بڑی مہربانی۔ کیا بات۔ ٹلی رت اچ جذبے زندگی دے ہک بشر جوان چا کیتن، پر مست بہار دی مستی دے کے زندہ مڑ ارمان چا کیتن۔ ہائے، ہائے، ہائے۔ کمزور وسیم دا سائیں بن کے اچے مان تران چا کیتن۔ مینوں لگدا ہے مصر دی شاہی لبھ گئی ہے، اللہ انج احسان چا کیتن۔ کیا بات۔ بڑی مہربانی مخدوم صاحب، بڑی مہربانی۔ کہ توں جو ہویوں جان وسیم اساڈی، تیرے باجھ گزارا مشکل۔ میتھوں وال برابر دور ہوویں، ساہ لون دوبارہ مشکل۔ ہاں۔ تینوں کئی ویری دسیا زندگی ہووی، تیرے بھلن دا چارہ مشکل، تیری ذات توں انج ان نبھدی ہے جویں موت دا کارا مشکل۔ ہائے۔ یا علی، یا علی۔ یا علی، یا علی۔ ہک بے غیرت مڑ لیٹ کرو، ہائے کھک۔ چلو جی، حکم دیا، دو دوہڑے ہور سنا۔ کیا بات۔ کدی گل نایاب اسے گلشن دے، بختاں دی عین بہار ہے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ ساڈی مہک تے رنگ روپ اپنا ہا، سنگ ساس دے سبزہ زار ہے۔ ہاں۔ یاد آندا ہے کھننا ٹاہنیاں تے مینوں سلسلے وار قطار اچ، اج ویکھ وسیم جو آئے پئے آں، اسی وکن دے کان بازار اچ۔ واہ، واہ۔ پھٹی سنگت دے دکھ تے درد وسیم، میتھوں پچھ نہیں قسم خدا دی۔ ہائے، ہائے، ہائے۔ پھٹی سنگت دے دکھ تے درد وسیم، میتھوں پچھ نہیں قسم خدا دی۔ جیویں تلخیاں وچ ودی نبھدی ہے مجبور دے شخص تنہا دی۔ ہے ان بن موت تے زندگی دی، اوکھی آمد ہک ہک ساہ دی۔ مدثر خان، روندے بیٹھے آں اپنی قسمت نوں، اگوں رکھ کے میت وفا دی۔ واہ، واہ، واہ۔ سرکار آ پیا جی۔ مار جی۔ دو دا مطلب دو ہی ہوندا ہے۔ بالکل سننا۔ سبسکرائب کیجیے ہمارے چینل کو اور بیل آئیکن کو دبائیے ہماری لیٹسٹ ویڈیو سب سے پہلے دیکھنے کے لیے۔